من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء قُلِ اللَّهُ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي
رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. هر قسم دیا حمدا ثناوا بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشائیاں یکجائیاں جتنے بھی تعریفاتی صفاتی کمالات نے جمالات نے سب دے سب اللہ وحدہ لا شریک دی ذات اقدس دے واسطے مختصر اور جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر کئی چیزاں عارضی ہویا کر دیاں نے اور کئی فیصلے بھی عارضی ہویا کر دے نے لیکن جو فیصلہ آسمان والے رب دا ہے اُدھے اندر کوئی شک شبے دی گنجائش نہیں. اللہ رب العالمین نے نظام بنایا حیات و مماد دا
ادھے اندر کوئی شک نہیں کہ موت برحق ہے. کوئی مسلمان ہے کوئی غیر مسلم ہے، موت تے کوئی شک نہیں. مرن تو بعد دوبارہ اٹھایا جائے گا، ادھے اندر اختلاف ہے. جس طرح موت دے اندر شک کوئی نہیں، ساڈا ایمان اور یقین ہے موت تو بعد دوبارہ اٹھایا جائے گا، قیامت دا دن اللہ رب العالمین لگان گے، ادھے اندر بھی کوئی شک شبہ نہیں. دوسری بات کہ موت کس جگہ تے آئے، اس جگہ دا بھی علم کسے نو نہیں، اور موت کس وقت آئے گی، کس عمر دے حصے وچ آئے گی، اس بات دا بھی کسے نو علم نہیں. ہن پتہ نہیں کہ آن والا پہلے دادا سی، پھر باپ سی، پھر بیٹا، پھر پوتا. تے پہلے واریاں پوتے دیاں آ جان یا باپ دیاں آ جان یا بیٹے دیاں آ جان، اے مرضیاں کدیاں نے؟ اللہ دی. آن دی ترتیب تے میرے رب نے رکھی ہے، پر جان دی ترتیب کوئی نہیں. اس مجمے دے اندر بھی کئی بیٹھے ہون گے ایسے بزرگ جنہاں نے اپنے جوان بیٹے یا بیٹیاں دے جنازے اپنے کندھیاں تے اٹھائے نے، اور ایسے بھی بیٹھے ہون گے جنہاں دے اجے بچے پیدا ہوئے نے، چند دن دے ہوئے نے، انہاں اٹھا کے مٹی دی سپرد کر دیتے نے. پتا چلیا کہ موت برحق ہے، ایدی اندر کوئی شک نہیں، لیکن آنی پتا نہیں کیڑے ویلے تے کیڑی جگہ تے، ایدہ کسے نو علم اللہ تو علاوہ نہیں. ہن ساڈے کرن والا کام کی ہے؟ ساڈے کرن والا کام میں جو میرے پیارے پیغمبر جناب محمد، میں کہا کرنا اگر منہ میٹھا کرنا ہے نا تے چج نہ کریا کرو، درود پڑھنا ہے پیار نہ محبت نال ذرا چم کے، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جڑی امت دیاں تربیتاں کیتیاں نے، او تربیت کی ہے؟ کائنات دے لوگو، ہر حال وچ، ہر لمحے اندر، ہر صورت اندر، حضر اندر، سفر اندر، چار پائی تے سون لگیاں، صبح بیدار ہوندیاں، ہر ویلے تسی اپنی موت نو یاد رکھنا. ایدا مطلب اے نہیں کہ تسی ہن ہر ویلے موت دی رٹ لا لو. ایک بندہ کہے میں پکھے تھلے نہیں سونا کیونکہ پکھا گر گیا موت آ جائے گی، میں چھت تھلے نہیں سونا زلزلے آئے نے چھتاں گریاں موت آ جائے. ایک بیماری ہے، بیمار نہیں ہونا. موت دی تیاری کی ہے؟ اے تے موت تو ڈر ہے نا، جنا مرضی ڈر لو بندہ بچ نہیں سکتا. موت دی تیاری اے وے کہ میرے پیارے بھائیو، تسی اعمال ایسے کرنے نے، لوگاں دے نال رویے ایسے اختیار کرنے نے، تہاڈا ضمیر مطمئن ہوئے، تہاڈا اندر مطمئن ہوئے کہ ہن موت وی آ جائے تے انشاءاللہ میرا رب میرے تے راضی ہے، پھر فکر ختم ہوئے گی. اور میرے تے تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کثرت دے نال موت نو یاد کریا کرو، اے دنیا دیاں لذتاں ختم کر دی، اے دنیا دی عیش و عشرت ختم کر دیے. اور آؤ اپنی بات دا آغاز کراں، قرآن دیاں ایتاں پڑھاں تے چند میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں پڑھ کے مثالاں دے کے بات سمجھانا چاہنا کہ اج دی ملاقات دا سبق ہے تے موت نو یاد رکھنا ہے، اور موت نو یاد رکھن دے فائدے کی نے.
تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے میرے رب العالمین دا قرآن اللہ فرمان دے نے ان اجل اللہ اذا جاء لا يؤخر لو كنتم تعلمون بے شک موت اٹل حقیقت ایدے اندر شک شبے دی گنجائش نہیں ایدے اندر ایک لمحے پر دی تاخیر نہیں اللہ دا قرآن ایک اور مقام اللہ فرمان دینے قل ان الموت العظیم تفرون منہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ اللہ دا قرآن ایک اور مقام اللہ فرمان دینے کُلُّ مَنْ عَلَيْهَا فَان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ دا قرآن ایک اور مقام اللہ فرمان دینے کُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ کتے اللہ فرمان دین تبارک اللذی بیدہ الملک وہو علا کل شئین قدیر اللذی خلق الموت اللذی خلق الموت اچنیاں آیتوں میں پڑھیاں نے نا اینا ساریاں آیتوں دا شان نزول ایوے اینا آیتوں دا لبے لباب اے جے اینا آیتان دا مانی تے مفہوم اے جے کائنات دے لوگو تو آٹے وڈے بھی اس دنیا تے آئے تے چلے گے اینا زمینہ دے مالک پہلے کوئی ہور ہویا کر دے سن اس ویلے او قبران دے اندر جا پہنچے نے اللہ دا زمین دا اس ٹکڑے دا مالک اللہ نے عارضی طور تے تینوں بنا دیتا ہے پھر ایک ویلے آنے کہ تم ہی اس زمین نو چھڑ کے چلے جانے پھر عارضی ملکیتاں کسے ہور دیاں ہو جانیاں آنا اینا زمین تے مربیاں تے نامان کر اپنی آخر دی فکر کریا کرنا اپنی موت نو یاد رکھیا کر میرے ویر جس ویلے بندہ موت نو یاد رکھے گا اللہ دی قسم پھر بڑے بڑے گناہ تو بچ جائے گا پتہ نہیں کیڑیاں کڑیاں آ جانیاں نے تے بلاوا آ جانے ایک دن تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابی دے نال جارے میں میرے پیغمبر نے اپنے صحابی دے کندیاں تے ہاتھ رکھے آئے آپ اس صحابی نو نصیتاں فرمارے نے آپ فرمارے
فرماندے نے او میرے صحابی جی اللہ دے نبی جی میری ایک نصیحت نو اپنے پلے بن کے لے جا کتے سوچیا کر تصور دی دنیا تے جا کے سوچیا کر اپنے آپ نو اس حالت دے اندر رکھ کے سوچیا کر انج محسوس کریا کرنا جویں میرے پیغمبر نے میرے کندھے تے ہاتھ رکھ کے مینوں نصیحتاں فرمائیاں نے اللہ دے نبی فرماندے نے میرے صحابی اپنی موت نو نہ بلائی ہر ویلے اپنی موت نو یاد رکھی جس ویلے شیطان حملہ کرن لگے نا اپنی موت نو یاد کر لیا کر ہائے اللہ میری توبہ یار اسی تے قبرستان وچ بھی جا کے موت نو نہیں یاد کر دے اج قبرستان دیاں اوچیاں تھڑیاں تیرے میرے بین دا جسریا بن گئیاں اج تیرے میرے عیاشی دی جگہ بنی تے قبرستان اج تیرے میری سگریٹ پین دی جگہ بنی تے قبرستان میرے پیغمبر تے قبرستان گے نا میرے نبی دیاں اکھاں ڈول پیاں نے صحابہ آندے نے میرے پیغمبر آپ بھی بڑا روئے میرے پیغمبر نے سانو بھی بڑا رولایا اسی پوچھیا سونے او خیر تے ہے وے نا یار اے تے او پیغمبر نا جیڑا معصوم انل خطا پیغمبر جن نے کدی اللہ دیاں نا فرمانیاں نہیں کیتیاں جدیاں تنہائیاں بھی پاک نے جدا ظاہر بھی پاک تے جدا باطن میں پاک یار تیریاں میریاں کیفیتیں بڑیاں عجیب نے سونیا آنا جیڑا میں فکر دینا چاہنا ایس فکر نو اپنے سینے دے اندر جگہ دے ایس غم دے نال اپنا سینہ غمگین کر لے اللہ دی قسم ذرا سوچے نا چند مہینے پہلے ایک بابا جی حنیف صاحب تو اڈے ویچی بیا کر دے سن آج جا کر کے قبرستان ڈیرے لگا لینے چند دن پہلے ایک اللہ والی دا جنازہ پڑھایا چند مہینے پہلے ایک نوجوان دی میت ویکھی انہوں اسی قبرستان دے حوالے کر کے آئے پر سونیاں تیریاں میریاں عارضی غم تے دکھ ہوندے نے اسی وقتی طور تے انا للہ و انا الیہ راجعون اسی آنے بڑا دکھ ہویا پھر جس وقت دنیا دے اندر آ کے اپنی موت نو ہی بھول جانے ہاں او میاں جا امام ابن قیم رحمہ اللہ دا کول پڑھنا تیرے دل دے آخری پردے تے چھوٹ کر جائے گا امام صاحب آمدے نے جدو میں قبرستان دے کولوں گزر داواں مینو اینج لگدا ہے جویں اے جنیاں میتاں پیاں نے مینو مخاطب کر کے آمدیاں نے وے زمین تے چلن والے آ کدی اسی وی اینج زمین تے چلیا کر دے سی کدی اسی وی انج دی کرنڈی پایا کر دے سی کدی اسی وی انج ٹور تے ٹپے نال ریا کر دے سی آج ساڈیاں واریاں آ گئیاں نے اسی زندگی مکا کے قبر اندر آ گئے آج ترن والے آ تر پے آج عیاشیاں کرن والے آ کر لے عیاشیاں من چلیاں تے زندگی بسر کرن والے آ اے قبراں والے آندے ہون گے نا امام صاحب آمدے نے میں اپنے تصور اندر سوچیا کردا اے کہندے ہون گے ساڈیاں واریاں مک گئیاں نے تے تیریاں مکن والیاں نے اسی دنیا دا سفر مکائے تے تو ہی مکائے گا یار ایک دن عمر دی ڈور نے ٹوٹ جانا ایک دن عمر دی ڈور نے
ٹوٹ جانا گڈی اد آسمان تے نہیں چڑی رہنی او چار دن تو سڑک دی سیر کر لے چار دن تو سڑک دی سیر کر لے پھر گڈی وچ گرا جان دے کھڑی رہنی جا قبرستان جا کر کے ویکھ انہاں دیاں اجے وی بینک بیلنس موجود ہونگے انہاں دے نام دیاں گڈیاں اج وی سڑک تے چل دیاں ہونگیاں یار پھر کیوں نہ میں کہہ دواں او چار دن تو سڑک دی سیر کر لے پھر گڈی وچ گرا جان دے کھڑی رہنی او تڑپ تڑپ کے تیری جان نکلے تڑپ تڑپ کے تیری جان نکلے نبض ہاتھ حکیمان دے پڑی رہنی آؤ نہ کائنات دے لوگو اپنی موت نو یاد کر لے اجے ویلے نے گناواں تو بچ جائیں گا ایک دن تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج میرے نبی مسجد نبوی دے اندر تشریف فرما سامنے میرے پیغمبر دے اصحاب بھی موجود نے اللہ دے نبی فرما دے نے او میرے صحابہ اپنے رب دا حیا کریا کرو اپنے رب دا حیا کریا کرو میرے پیغمبر نے تین مرتبہ فرمایا اے میرے صحابہ اپنے رب دا حیا کریا کرو نبی دے صحابہ پریشان ہو جاندے نے اللہ دے نبی جی ساڈے نالوں زیادہ کون ہے جیڑا رب دا حیا کرن والا ہے میرے پیغمبر فرماندے نے میرے رب دا حیا کیے اللہ دے نبی نے تین چیزاں بیان کیتیاں آپ فرماندے نے اللہ نے جیڑا تینوں سر دتا ہے اس سر دے نال جیڑیاں نعمتاں دتیاں نے انہاں نعمت تانو اللہ تے او دے رسول دے تابع کر لے جیڑا بندہ اینا کنا نال صحیح نہیں سندا اس بندے نے اپنے رب دا حیا نہیں جے کیتا جس بندے دی زبان گندی تے آوار ہے اس بندے نے اپنے رب دا حیا نہیں جے کیتا جس بندے نے تنہائی دے اندر اینا اکھاں وچ اتھرو بہان دی بجائے اینا اکھاں نال فحاشیاں ویکھدا رہے اس بندے نے اپنے رب دا حیا نہیں جے کیتا اے سر دے نال جنیاں نعمتاں نے نا انہاں دا استعمال صحیح کرن والا بندہ اپنے رب دا حیا کردا جے انہاں دا غلط استعمال کرن والا بندہ اپنے رب دا حیا نہیں جے کردا اگلی بات میرے پیغمبر نے فرمائی اے میرے صحابہ جیڑا بندہ پیٹ دا خیال نہیں جے کردا اے صحابہ جیڑا حلال تے حرام دی تمیز نہیں جے کردا جیڑا بندہ آندا ہے جنج دا آندا ہے تے آئی جاوے بس آنا ہی چاہید ہے ایسا بندے نے بھی اپنے رب دا حیا نہیں کیتا تیسری بات میرے پیغمبر علیہ السلام نے فرمائی اے میرے صحابہ جیڑا بندہ دنیا دے اندر اتنا متن ہو گیا جیڑا بندہ دنیا داری بن گیا جس بندے نو دنیا دیا فکر نے پر موت کی فکر کوئی نہیں جس بندے نو موت یاد نہیں دینی وہ بندہ اپنے رب دا حیا نہیں جے کردا تیسری نصیحت میرے پیغمبر نے فرمائی اے میرے الفاظ نہیں زبان نبوت تو عطا ہون والے جملے نے فرمایا اے میرے صحابہ اپنی موت نو یاد رکھیا کرو ہر ویلے موت نو یاد کریا کرو پتا چلیا موت نو یاد رکھنا میرے رب دی حیا کرنا جیڑا بندہ موت نو بھول جاندا ہے اپنے رب نو ہی بھول جاندا ہے یار ویکھیا نہیں کئی بندے آندے نے یار موت یاد آئیے اللہ نے گناہ تو بچا لے آئے اگر موت یاد نہ رہے
وأمي وأبي وصاحبتي
امرئ منهم يومئذ شأن يغنيه ایسے اوکھے ویلے دی تیاریاں کر کے رکھ دے یار میں تے جاننا میرا ایک دوست ایسا گزریا اونوں بلڈ کینسر ہو گیا ڈاکٹراں نے جواب دے دتے نے تے آندے کی نے تیرے کولوں دو چار ہفتے باقی نے جنہاں کو جی نہیں جی لے کوئی لین دین کرنا ہی تے کر لے حضرت جی ہوندا مینوں فون آیا تے روندا پیا اے روندیاں روندیاں آندا میرے ویر مینوں معاف کر دے میرے ویر میں تیرے نال دن بھی گزارے نے میں تیرے نال اٹھن بیٹھن بھی کیتا اے کوئی میرے کول غلطیاں ہو گئیاں ہن مینوں معاف کر دے میں کہیا ویر کیڑیاں گلاں کرنا پیا آندا مینوں ڈاکٹراں نے جواب دے دتا اے مینوں انج لگدا اے جویں موت میرے قریب آ گئی اے یار مینوں نبی صحابی بھی یاد آ گیا جنہوں اللہ دے نبی نے جنتیاں بشارتاں دے دتیاں نے آندا میں کوئی عمل کرنا وا میں بستر تے لیٹن لگیا صدمہ نو معاف کر دینا یار توں کاہدا مسلمان توں بی سال بیت گئے دس دس سال بیت گئے تیرے سجدے کر کر کے تیری پیشانی تے محراب بن گئے پر سونے پندرہ سالا تو اپنی بہن نو نہیں بلایا دس سالا تو اپنے پیر دے مر رسیا ہے اور دس خوالا تیرے اندر قادیاں کھڑا نے تو دنیا تے آیا ہے تے یار ننگا ہی آیا سی کس وقت جانا ہی اتنا سائیاں نے پھر ننگی کر کے بھیجنا ہے تو دنیا تے آیا ہے تے جو تمہیں بے بس تے لاچار سی دنیا تو جانا ہی تیرے انگوٹھے بند دے جان گے تیرے ہاتھ تیرے نال لگا دیتے جان گے تیریاں اکھاں بند کر دیتیاں جان گیاں تیرے نک تے منہ وچ روئی پا دیتی جائے گی اپنے آپ تو مکھی بھی نہیں اٹھا سکے گا اتنا سائیاں نے تیرے کینچی نال کٹ کے تیرے کپڑے بھی علیحدہ کرنے نے اوئے بھائیے سفر کرن والے آ اور لینڈ کروزراں تے سفر کرن والے آ کاراں دے اندر سفر کرن والے آ یاد کر اک دن آن والا ہی اے چار پائی جنازے والی تے تینوں لٹا دیتا جائے گا اس چار بائی کے بھی سفر کرنا پوے گا اور کرنٹیاں تے خطرہ پان والے آ اپنے کپڑے نو وٹ بھی نہیں آن دیندا ایک دن نہیں انہاں لٹھے دا کفن تینوں پہنا دے نہیں اوئے پٹیاں پٹیاں کوٹھیاں چ رہن والے آ نرم و کرم بستراں تے لیٹ کے نماز فجر نو ضائع کرن والے آ یاراں بیڑیاں چ بہ کے نماز لیٹ کرن والے آ اس ویلے قبر جڑی پچھواں نال بھری ہے تیرا انتظار کردی ہوئے گی تین بائی چھ دا کرج دے اندر تینوں لٹا دتا جائے گا یار ساری زندگی توڑتا رہا میں سیٹ ہو جاواں میں سیٹ ہو جاواں تینوں قبر اندر لٹا کے تیرا منہ قبلے وال کر کے تیرے یار بلی کہہ دین کے ہن سیٹ ہو گیا جے آ اصل سیٹنگ وال آ جا اصل مقام تے پہنچ جا میرے بھی کوئی پتہ نہیں کیڑے ویلے میرے رب دا بلاوا سوچاں سوچ کے بیٹھے اور تیری موت دا کوئی اعتبار نہیں سدا لگنا ہے بازار نہیں اور تیری موت دا کوئی اعتبار نہیں سدا لگنا ہے بازار نہیں پتہ نہیں ستا ہے تے اٹھنا بھی نصیب نہ ہوئے پتہ نہیں اج کھڑیاں کھڑے گر جائے مینوں یاد آئے میرے استاد محترم قاری نبی الحسن لکھوی صاحب رحمت اللہ علیہ دعا کر
کرتے ہو نا لال اینا دے درجات نوں بلند فرمائے اینج اسلام آباد میرے کراچی دا سفر کر رہے میں پیچھے بیٹیاں انتظار کر دیا ہون گیا پیچھے بیٹے انتظار کرتے ہون گے ہائے ہائے میرے ابو کراچیوں میرے واسطے اے چیزاں تے اے سامان لے کے آن گے پر سونے اندر سیوں تے میرے اللہ دیاں نے اننا جل اللہ کی اذا جا عطا یو اکبر او تیری موت دا کوئی اعتبار نہیں صدا لگنا اے بازار نہیں اوتھے سلطان قد ملے گا ادھار نہیں پڑ لا الہ الا اللہ نہ مکان تیرا نہ دکان تیری بیٹھا ہے دکانا تے بیٹھ بیٹھ کے دکانداریاں کر دیاں کر دیاں اپنی موت نوی بلا بیٹھا کنا وچ آوازاں دیندیاں رہیاں حیا السلام لیکن سونیا تینوں دکان پیاری نہ مکان تیرا نہ دکان تیری نہ نصیب روب تیرا نہ شان تیری بیچ تکلیفاں نکلے جان تیری بیچ تکلیفاں نکلے جان تیری پر لا الہ الا اللہ ایک دن نہ تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے پھر سامنے صحابہ کھڑے نے ایک بندے دیا تریفاں تریفاں کھڑے جاندے نے میرے پیغمبر آمدے نے یارے دیا تریفاں کیوں پہ کر دے ہو اللہ دے نبی جی بندہ ہی بڑا چنگا سی میرے نبی آمدے نے ہاں ہاں جے چنگا سی انہیں تریفاں دے نہ کرو نبی دے صحاب پھر تریفاں کھڑے جاندے نے اللہ دے نبی فرماندے نے ہاں تو آٹی نظر اندر چنگا ہوئے گا مینو دسو ہاں کسے بندے نے ایدے زبان تو کدی سنیا ہوئے آئے مینو موت دیاں فکران لگ گئیاں میں آئے مینو موت دی پریشانی لگ گئی ہے کدی کسے صحابی نے سنیا ہوئے ایس بندے نے اپنی موت نو یاد کیتا ہوئے صحابہ آمدے نے سونے واسی نہیں سنے فرمایا کہ تسی ایلیاں تریفاں کیوں کر دے ہو تریف دے ہو سکندر دی کرو نا جنہیں زندگی اینج گزاری ہر لمحے اندر اپنی موت نو یاد کر دا رہا ہو اگر جی آونا جی بھی ویلے میں اے نا سوچی کہ میں اولادا جوان ہون گیا اولادا نو بھی آوان گا تے پھر بڑا پا آئے گا پھر بیماری آئے گی تے پھر جوان گا آتے ویس سلطان کا باقی سنا جاواں ایک موبائل والی دکان تے ایک نوجوان آیا ہے اینج کر کے موبائل نے ایتھے رکھے ہے ٹیبل دے آندا یار دا کلاس ہی بدل دے اج موبائل رکھ کے دو گلاں کیتیاں نے تے زمین تے گر گیا تے ایک منٹ نہیں لگا ان اجل اللہ لا جا لا یوکر سونے موت نہیں ویندی اج تے تیری عمر 25 سال ہے موت نہیں ویندی اج تے تیرے ماں پیاں نے تیرے تے اتنا خرچہ کر کے تینوں پڑھایا میرا حفظ دا کلاس فیلو جے جناب نے بکری دے اندر پنجاب کو ٹاپ کیتا جے حتا کہ جس وقت اپنی سنتاں تے ڈگریاں لے کے گھر آ رہا رستے دے اندر ایکسیڈنٹ ہویا تے اتنا اجل اللہ اذا جا اللہ یو اکبر اج ڈگریاں ہتھاں تے کھلر گئیاں تے موت دا پیغام آ گیا حضرت جی موت نے نہیں ویکھنا ماں پیو نے انہیں پیسے لگا کے ڈگریاں بنائیاں ماں پیو نے لکھاں روپیے خرچ کر دیتے اج سکھ دے ویلے آئے تے پتری توڑ پہ آئے حضرت جی موت نے نہیں ویکھنا اج
آگے تیرے سمے بڑیاں سمے تاریاں نے موت نے نہیں ویکھنا کہ گھر دے اندر کلا ہی کمان والا ہے باقیاں بندیاں دیاں ضرورتاں کیویں پوریاں ہون گیاں آجا اجے بھی ویلے اپنی موت نو یاد کریا کر اپنی موت نو یاد رکھیا کر ایک دن میں تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے نال چند اصحاب بھی موجود نے اللہ دے نبی نے اینج کر کے زمین تو مٹی اٹھائی ہے میرے پیغمبر نے ہاتھ ماریا تے تیمم فرما لیا نبی دے اصحاب آندے نے سونےو اے چند فاصلے تے چند قدم دوری پانی میسر سی اللہ دے نبی جی کیوں نہ تسی پانی دے نال وضو فرما لے اپنے سینے تے ہاتھ رکھ کے میرے پیغمبر دے انہاں الفاظاں تے غور تے کرنا میرے نبی نے کی فرمایا فرمایا میرے اصحاب کون جاندا اے کہ پانی تک جانا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا اے کون جاندا اے کہ اتھے پہنچیا جانا ہے کہ نہیں پہنچیا جانا اے مرضیاں میرے اللہ دیاں نے میری خواہش اے کہ میں جدوں وی رب دے سامنے جاواں میں پاکی دی حالت اندر جاواں میں وضو دی حالت اندر جاواں آؤ قبولیت دیاں گھڑیاں میں دعا کر لواں اللہ سونے سانو وی موت آئے خاتمہ بالخیر تے آئے تے اللہ باوضو حالت اندر آئے اللہ موت چنگی نصیب کر دئی ایک دن تیرے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک نبی دا پروانہ آیا آگے آندا محبوب سونے مینوں نصیحت فرما دیو اللہ دے نبی جی میریاں تربیتاں فرما دیو میرے پیغمبر نے اس اپنے صحابی نو قریب بلایا میرے پیغمبر نے اودے سینے تے ہاتھ رکھ کے آپ نے فرمایا میرے صحابی اس نصیحت نو ضائع نہ کرے سنیو کیڑی نصیحت اگر تو چاہنا ہے کہ نبوا جہاں اندر عزتوں مل جان اگر تو چاہنا ہے کہ تیری غربت ختم ہو جائے آؤ نہ غربت رونے رونوا لیو میرے پیغمبر نے نبوی نسخہ نوٹ کر کے لے جاؤ میرے پیغمبر فرماندے نے اپنی موت نو یاد رکھیا کر اج کئی آندے نے ہر ساڈا گھر چھوٹا ہے اج کئی آندے نے یار ساڈی رہائش دا اچھی نہیں سونیا جی تو یاد کرے گا نا قبر دے گھر نو یاد کرے گا پھر اے وی دنیا دے گھر تے تو بڑے لکھن لگ جان گے اے نبوی نسخہ اپنے پلے بن کے لے جان پر سونیا اگر موت نو یاد رکھے گا اللہ دی قسم فحاشی تو بچ جائے گا موت نو تنہائی دے اندر یاد رکھے گا تیری تنہائی بھی پاک ہو جائے گی نہیں تے قیامت دا دن آن والا ہے ایسا بد نصیب حاجی ہوئے گا ایسا بد نصیب نمازی ہوئے گا اللہ آکھن گے نو چکو تے جہنم دا ایندھن بنا دیو او فرشتے آکھن گے سونے آئے تے نام اعمال نیکیاں دے نال پرے نے اللہ فرمان کے نیکیاں کرتا سی پر لوگاں دے سامنے کرتا سی ہائے اللہ میری توبہ تنہائی دے اندر بے حیائیاں لکھدا رہیا اے سوشل میڈیا تے اپنیاں جبانیاں برباد کرن والے آ تنہائی دے اندر گندگی اور غلاظتاں ویکھن والے آ تنہائی دے اندر نادیاں نا فرمانیاں کرن والے آ اے موت نو تنہائی دے اندر بھی یاد رکھیا کر جا تڑپ دے اندر جا کے ویکھنا انہاں نے آ کے عیاشیاں ویڈیو موجود نے اے جے پلازے دے اگے آ کے شراباں پیندے نے پھر اوہی پلازیاں تے ملبیاں دے اگے آ کے آنسو بہاندے نے پر سونیا کئیاں نوں تے کپڑے پانے وی نصیب نہیں ہوندے یار کئی برہنا حالت اندر ہی دنیا تو چلے جاندے تو ویکھیا نہیں تیرے پاکستان دا علاقہ ہے ایتھے پاکستان اندر ایک ہوٹل زمین بوس ہو گیا اوہدے اندر
اقول قولي هذا استغفر الله لي ولكم ولسائر